ہر قدم سنبھل کے جا سجنا، تیرا دوجا سا مت نہ آوے، نہ رب دی یاد بھلا سجنا، اے تو غافل موت بھلا بیٹھے، دل دنیا نال تلا بیٹھے، دل دنیا نال تلا بیٹھے، اس دنیا نہ تیرے کم آمنا، کیتی دنیا کدوں وفا سجنا، ایمان بیگانی چیز اتے ہر قدم سنبھل کے جا سجنا، اے بن جوڑ امیر غریباں دے، ملے کفان بھی نال نصیباں دے، ملے کفان بھی نال نصیباں دے، ان کپڑیاں وچ تیرا سا مکنا، ان کپڑیاں وچ تیرا سا مکنا، ان کپڑے بھی لے سن لا سجنا، ان کپڑے بھی لے سن لا سجنا، اے جڑے دنیا تے خان صدا گئے نے، جڑے دنیا تے خان صدا گئے نے، وہ تا کچھ بھی نال نہ چا گئے نے، آپ کو بے شک وہ تا کچھ بھی نال نہ چا گئے نے، تا چا کے کھڑے نہ جے کفن جیبا لگی ہوئی ہوئے نا، وہ جڑے والے تختے تے لٹایا بجنا ہے، جیبا والا چولا لہایا بجنا ہے، بغیر جیبا والا چولا پوایا بجنا ہے، چابیاں بھی کٹ لینیاں، لکھاں مربیاں دیاں زمیناں دیاں رجسٹریاں دے کاغذ بھی کٹ لینے، اس واسطے کاری فقیر رکھدا ہے، ان کپڑیاں وچ تے دسا مکنا، ان کپڑے بھی لے سن لا سجنا، اے جدوں آخر گھڑیاں آیاں نے، چھڈ ونجن ہی پینا بھائیاں نے، وہ چھڈ ونجن ہی پینا بھائیاں نے، تو ونجنا ملاک بیگانے تے، لے سفر دا خر جو تو جا سجنا، لے سفر دا خر جو تو جا سجنا، اوے ناکارا تے مربیاں اتھے رہ ونجنا، اچے بنگلے تے ماڑیاں بھی ٹھے ونجنا، کسے دا دل نہ دکھا منگ ہر دا بھلا، رٹھے رب نو منا اج رج کے کما، تینو آکھا میں پھرا نہیں فاہد وسا ہے جھوک فنا، نبیاں تے ولیاں نو موت نہیں چھوڑیا، جیڑے اتے دل آیا وہ پھل تروڑیا، ہرے بھرے باغ وچوں کئی ہوئے ویرانے، سدا نہیں رہنا ایتھے کسے انسان، جدا سر تے موت آویندی تے واہ عجب جدائیاں دیندی، تیڑے ہسدے بسدے بنگلیاں نو لا اثر دے جندرے دیندی، کدے ساڈے پنڈی گئے با ملکاں دے پرانے محل وے کجڑے پے، ملک کوئی نہیں قبرستان پہنچے پے، اللہ اللہ جد سر تے موت آویندی، واہ عجب جدائیاں دیندی، اے تا ہریاں بھریاں ٹہنیاں تو مرضی دے پھل توڑیندی، یار فریدا عملاں باجو اے توحید وی جان قبر وی جان نہیں چھڑیندی، او جناں سنگتاں نال میریاں عمراں گزری، او سنگتاں نال نہ گئیاں، جیڑی مٹی تے آکڑ کے ٹر دے آسے انہوں ہیٹھے اتے پا پیاں، جیڑے مال خزانے جمع بھی کیتے کوئی شے نصیب نہ تھیاں، غلام فقیرہ بن عملہ دے اجڑ گیاں، اے جدو پیش عدالت تھیاں، مولانا گلشیر شہید رحمت اللہ علیہ بکریاں چرا رہے ہیں، اعلان سن دے ایک بہت بڑے نواب دا انتقال ہو گیا ہے، وہ باجرے دی ادھر چڑیاں اڑا رہے ہیں، رو کے آکھن لگے باجرے نہ ٹانڈا وی ایک دن بھج ویسیا گلشیرا، اے مٹی نہ بھانڈا وی، آکھو نا اے مٹی نہ ایک
ایک بھانڈا کمہار بنایا ہے تیرے ہتھوں ٹھٹھا ہے تے ٹوٹ گیا ہے، ایک بھانڈا میرے اللہ بنایا ہے کیڈا سونا میرے اللہ بنایا ہے، ماں دے پیٹ وچ بنایا ہے تے بناون والے آکھیا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین، جڑے ویلے اے بھانڈا ترے ہنیریاں دے اندر وہ ساری کائنات لکڑیاں دے تصویراں بنائے کعبہ دے تصویراں بنائے میرے اللہ ماں دے پیٹ دے اندر تو قطرے تے کیڑی سونی شکل بنائی ہے، پانی تے کیڑی سونی صورت بنائی ہے، اس واسطے مولا فرمان لگے باجرے نہ ڈانڈا بھی ایک دن بھج ویسیا اے مٹی نہ بھانڈا بھی، انما الحیات الدنیا لعب ولہو وللدار الاخرہ، اے جدو آخر کھڑیاں آیاں نے چھڈ ونجنا ہی بھیڑاں بھائیاں نے، وہ چھڈ ونجنا ہی بھیڑاں بھائیاں نے، تو ونجنا دیس بیگانے تے، ایک بابا بھی سبحان اللہ آگے سارے آکھو انہیں چھکا چاہے سارے آکھو سبحان اللہ، تو ونجنا دیس بیگانے تے لے سفار دخل جو تو چاہ سجنا، وہ جڑی اس جہان تے کرنی ہے، جڑی اس جہان تے کرنی ہے، اے اس جہان وج بھرنی ہے، اے اس جہان وج بھرنی ہے، تو من یا نہ من تیری مرضی دی گل، تو من یا نہ من تیری مرضی دی گل، دتی مختار ہر گل سنا سجنا، ایمان بیگانی چیز ہوتے قبر رکھ دی ہے، اتھو بال لے آویں دیوا بندیا، کیڑی شے میں یہ شعر سنا ختم کر لگا، میں پتہ لگ گیا کرامن کاتبین آ گئے، نعرہ تکبیر، قبر رکھ دی اتھو بال لے آویں دیوا بندیا، کی آکھ دی اتھو بولو نا، اتھو بال لے اس آکھیا میں نہ اڑے نہ اتے بلویسا، تے قبر دے وچ دیوا عملہ نہ بلے کہ اتے بلے، بولو بولو، اس واسطے آکھیا اتھو بال لے آویں دیوا بندیا، تے میں وچ سخت ہنیرا میں وچ فرش فراش نہ کوئی اتے فرش بناویں میں